السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جیہڑا جے اوہ ہو گیا جی 5 وجے دا تے اسی آئے جی صبح صبح ڈیرے دھاراں شاراں کڈھن۔ میں آکھیا چلو ولاگ نال شروع کرنے آں، نالوں نال تہانوں روٹین شیئر کرنے آں۔ ادھر چیک کرو اپنا شٹالا جتھوں وڈھی دا، اک ٹک توڑ سیڈ چاڑھ کھڑیا، اک جیہڑا نا اج اتھوں وڈھنا شروع کرنا اے۔ تے ادھر ایہہ چیک کرو اپنا ڈیرا تے فل جیہڑا نا اس ٹائم کوئی آواز نہیں، ہور ککھ کسے شے دی وی آواز نہیں آ رہی۔ بس جیہڑا نا ایہہ چڑیاں چڑیاں بول رہیاں نیں، پرندے بول رہے نیں، اوہناں دیاں آوازاں آ رہیاں نیں۔ ادھر چیک کرو، جھوٹی وچ جیہڑا نا کلی، آ جا، چیک کرو۔ پہلاں جھوٹی آ جاندی، اصل کلی رہ گئی اے نا، تدوں تے اگے وی آ جاندی سی۔ ادھر چیک کرو، مجنوں وی جیہڑا نا ایہہ کھلوتیا جے مجنوں دی کھرلی چ۔ پٹھے مجنوں نے فل کھا کھڑدے نیں، مکا کھڑدے نیں۔ راتی کھرلی بھر کے جائی دی اے، تاں جیہڑا نا صبح نوں پٹھے مکا کھڑدا اے۔ تے مجنوں ہویا واہوا گندا، چیک کرو، ایہنوں نوانے آں فیر۔ ادھر چیک کرو اپنی نیلی گھوڑی تے وچھیرا اوہ اندر جے۔ تے ادھر چیک کرو مجھاں دیاں وی کھرلیاں فل جیہڑا نا ویہلیاں ہوئیاں نیں، تھوڑے تھوڑے وچ پٹھے ہے نیں، گوہا شوہا سارا کھلریا اے۔ تے نال چیک کرو ادھر مانی صاحب آئے نیں۔ تے باقی نال دے نال تہانوں روٹین شیئر کرنے آں۔ پہلاں مجھاں چو لئیے، کیونکہ دوکی صاحب نے آکھیا جیہڑا نا فیر سوڑ چک کھڑنی اے۔ پہلاں مجھاں چونے آں، مجھاں چو کے اسی چلنے آں پٹھے لین تے پچھوں احمد صاحب تے شہاب صاحب آون گے۔ تے فیر جیہڑا نا نال طیب، فیر جیہڑا نا اوہ ڈیرے دا مکان دے تے میں تے طیب جیہڑا نا پٹھے لے کے آواں گے۔ تے باقی نال پاپا آئے نیں، اوہ وی نال دھاراں کڈھدے نیں، میں وی کڈھنا، نالوں نال فٹافٹ کم کرنے آں۔ ٹائم واہوا لیٹ ہو چلا اے، کیونکہ چیک کرو سورج نکلنے the time ہو چلا اے۔ صبح صبح جیہڑا نا ٹھنڈ ہوندی اے تے جیہڑا نا ہن ذرا جیویں 9-10 the time ہوندا، فیر سیک ہو جاندا چنگا بھلا۔ کیوں کٹیا؟ تے باقی اج the routine تہانوں اس ولاگ چ شیئر کرنے آں۔ تے باقی جیہڑے بھراواں میرا چینل سبسکرائب نہیں کیتا وی چھیتی چھیتی کر دیو سبسکرائب ولاگ ویکھنے توں پہلاں پہلاں۔ تے باقی میرا ولاگ ویکھیو اینڈ تک، تہانوں پورا ایہدا مزہ، ایہدے چ تہانوں پورا پنڈ دا ماحول وکھانے آں، کی پنڈ دی صبح صبح صورتحال ہوندی اے، کی جیہڑا نا کوئی حساب کتاب ہوندا اے، کی کوئی ڈیریاں والا جیہڑا نا کم مکاندے نیں بندے۔ ادھر چیک کرو، اپنی بیڑی چوں سارے بیر مک گئے نیں، کیونکہ اگوں اوہ جامنوں لگیا، اپنا جامنواں دا موسم آ گیا۔ تے باقی جیہڑا نا ہن کپڑے بدلنے آں، کپڑے بدل کے فیر دھاراں کڈھنے آں، کیونکہ نہیں تے ایہہ کپڑے واہوا گندے ہو جاندے نیں۔ چنگے بھلے ستھرے رکھے نیں، نہیں تے ایہہ وی گندے ہو جانے۔ چیک کرو، کپڑے بدل لئے جے، مجھاں دیاں دھاراں کڈھدے آں۔ چیک کرو جی، چوائی شروع ہو گئی جی۔ چار پنج مجھاں میں چونیاں نیں، باقی پاپا چوندیاں نیں۔ ہن فٹافٹ چونے آں، کم کرنے آں۔ بھائی مجھاں شجھاں چو کھڑیاں جے۔ ادھر احمد صاحب آئے نیں، احمد صاحب گئے نیں دوکی صاحب نوں ددھ دین۔ ہن احمد صاحب پہلاں گوہا پئے سٹدے ہجے، ہن مجھاں چو کتیاں جے، گوہا شوہا اکٹھا ہو گیا۔ ہن احمد صاحب پان لگے جے پٹھے مجھاں نوں ساریاں نوں۔ چیک کرو، بھو لیا کے تے مکس کر کے تے پان لگے نیں پٹھے۔ تے چیک کرو، ادھر سورج واہوا اتاں اپڑ گیا ہن۔ تے ہن جیہڑا نا اسی چلنے آں پٹھیاں چ، چل کے پٹھے وڈھنے آں، نالوں نال تہانوں روٹین شیئر کرنے آں۔ کیوں مانی، چلیے پٹھیاں چ؟ ہن ای، توں ٹائم ویکھو کی پیا ہوندا اے۔ تے آہندا ہن ای۔ ٹائم بھلا کی ہو گیا؟ ٹائم اوہ 6 وج کے 4 منٹ ہو گئے نیں تے آہندا ہن ای۔ پھڑ لیا داتر تے بھائی۔ پھڑ لیندا نا۔ اک داتر پھڑ لے، زنگ والا نہیں دوجا، تے واہی، تے آ جا پٹھے وڈھیے۔ ایتھوں سامنے وی پٹھے وڈھنے نیں۔ اک چیک کرو شٹالا اپنا فل کڈھ آیا جی، چیک کرو ہاں، ایہہ چیک کرو، شٹالا فل کڈھ آیا۔ ایہدا مطلب ایہہ وے کہ ایہہ مساں جیہڑا نا اک لو، مطلب کہ پچھوں اک واری ہون ہووے دا۔ اگے ترے واری میرے خیال نال ہو گیا، ایہہ چوتھی واری پچھوں پیا ہوندا جی۔ ہن ایہہ والا وڈھنے آں شٹالا، اچراں نوں شٹالا مکدیاں نوں جیہڑا نا جوار اگوں بیج چھڑی اے، جوار وڈی ہو جاندی، کلا اک اوہ بیجی اے، باقی اگاں بیجی اے۔ سورج دا ویو چیک کرو، ماشاءاللہ کڈا سوہنا بنیا اے۔ باقی اج جیہڑا نا دھند دھند بنی اے ساریاں پاسے، پتہ نہیں کی وجہ اے۔ آ جا، وڈھیے پٹھے۔ کرو، واہی کے مارنے آں تاکہ جیہڑا نا پٹھے سوکھے وڈھ کے داتر تیز ہو جائے۔ لو بھائی، پٹھے وڈھ کے تے جے شہاب صاحب آ گئے نیں۔ شہاب صاحب پٹھے لددے نیں پئے، تایا ابو وی نال وڈھائے نیں، دادی وڈھی گئے نیں۔ تے باقی چیک کرو، شہاب صاحب ریڑھا لد لیا، اکو ای ریڑھا وڈھنا۔ تے ادھر چیک کرو اپنا ناڑ، ناڑ تے جیہڑا نا پھل لگیا تھوڑا تھوڑا، چیک کرو، اوہ وی لگیا جے اتے، اوہ وی لگیا جے۔ تے باقی مجنوں نوں نوانے دا تے ٹائم کوئی نہیں۔ تے باقی مجنوں نوں مارنے آں کھنکھناں شنکھناں مارنے آں، مجنوں نوں جیہڑا نا صاف ستھرا کر چھڈنے آں کھنکھناں مار کے۔ تے ہن جیہڑا مجنوں نوں کھنکھناں شنکھناں مارنے آں، صاف ستھرا کرنے آں۔ لو بھائی، مجنوں نوں کھنکھناں شنکھناں ماریا جے، تے کھنکھناں مار کے تے ویڈیو فیر بعد چ بنانے دا چیتا ای نہیں رہیا۔ تے باقی جیہڑا نا مجنوں نوں ہن واڑ چھڈیا اندر۔ چیک کرو، مجنوں کھا رہیا پٹھے فل انجوائے نال۔ مجنوں فل انجوائے کر رہیا پٹھے ہرے ہرے۔ ادھر اپنی نیلی پٹھے کھا رہی اے فل انجوائے ہرے ہرے۔ تے گھوڑی وی نوانے والی ہوئی اے۔ اپر گھوڑی نال وچھیڑا وا اپنا نکا راجا، اوہ جا کے اوہ کھلوتیا جی اوہلے ہو کے۔ تے اوہنوں وی جیہڑا نا فیر نوایا جائے تد، پر ایہنوں ذرا ٹائم لگنا گھوڑی نوں، کیونکہ گھوڑی نوں واہوا چر ہو گیا نہیں نوایا۔ تے مجنوں نوں جیہڑا نا پچھلے ہفتے نوایا سی، مجنوں چھیتی نوا کے تے ہن مجنوں نوں جاچ آ گئی نا پوری۔ تے باقی مجھاں وی بھج گئیاں نیں میرے کھنکھناں شنکھناں ماردیاں نوں۔ چیک کرو، مجھاں وی احمد صاحب ہوراں بنھ چھڈیاں نیں ساریاں اندر۔ چیک کرو جی، ساریاں مجھاں اندر۔ ایہہ چیک کرو جی، ساریاں چیک کرو۔ ادھر بچھا فل انجوائے۔ ادھر او جی اپنا نکا کاٹا، اک ایہہ جے تے ماشاءاللہ اک ایہہ جے۔ اوہلا جیہڑا نا ایس مجھ دا، ایہلا ایس مجھ دا۔ تے باقی ادھر شیری صاحب وی آئے نیں ریڑھے۔ ہیں شیری، پھرن آیا ایں؟ شیری تے انج ڈریس پا کے آیا جنج پکنک تے آئے آ، ہے نا؟ چیک کرو جی شیری دیاں پھرتیاں، کھرلیاں دے وچ پیا وڑدا اے۔ تے تایا ہوری کتر رہے نیں پٹھے، جیہڑا نا جیہڑے آ کے پٹھے پانے نیں اوس واسطے۔ چیک کرو جی۔ ادھر چیک کرو، اپنا راجا ہوراں آیا اے۔ راجے نوں وچ واڑ کے تہانوں وکھانے آں راجے دیاں مستیاں، راجا کی کی کردا اے۔ ہیں راجا، وچ وڑنا، ویکھو راجے دیاں مستیاں، راجا جمپ ماردا۔ آ جائے کہ اماں نوں نہ لے کے آ جائے کتے۔ آ راجا۔ شیری نس آیا۔ آ جا۔ آ جا، آ جا، راجا، آ جا۔ اگاں نہیں کوئی جاندا، نہیں تینوں کھاؤں گا۔ ہن وی اگاں آ گئی۔ اوہنے آکھیا، اماں آ گئی اے، ہن مینوں کاہدا ڈر؟ پٹھے کھا جا کے۔ ویکھ، اماں جاندی اے، اوہ وی جیہڑا ٹر جاندا۔ اماں ہوراں آندی اے، اوہ وی آ جاندا۔ یار، آؤندا ای نہیں، چل ٹھہر کے ٹرائی ماردے آں، جے آؤندا تے فیر تہانوں وکھانے۔ او راجا، بےعزتی نہ کرا، آ جا۔ بےعزتی کرانا پیا۔ راجا، آئے آئے۔ پر گھوڑی وی ویکھن لگ جاندی جس ٹائم اوراں آؤندا۔ راجیا، توں بےعزتی کرا چھڈی اے میری۔ سادے آئے تے بےعزتی کرا چھڈی اے، نہیں آئے ای نہیں۔ راجا بےعزتی اے۔ اوہ آہندا مینوں ککھ کھواندے ای نہیں تسی گڑ شڑ۔ گڑ لیا کے کھا۔ آ جا، آ جا، رس گیا ایں؟ مطلب اوہنے اماں نوں ماریا، اوہ چھلکرانی اے نا، لت مارنی اے سدھی تیرے ول۔ ہائے وے، ڈردا کنج ای؟ ہائے ہائے۔ انج، شاباش۔ چیک کرو جی راجا۔ پہلاں تے بےعزتی پیا کراندا سی، اول کرا ای سٹی نا۔ اوہ تے نہیں آیا، آپوں توں گیا۔ بس۔ بھائی باقی مجھاں شجھاں اندر بنھ کے دوجے کپڑے پا لئے نیں، ہن چلے پنڈ۔ تے باقی اج راجے نے تے رہنا آیا نہیں، اوہنوں ہولی ہولی ناں تے لانے آں تاکہ بھلا آ جے گھرے پھڑیے۔ تے باقی ہولی ہولی آؤن لگ جاندا ناں تے بھلا۔ تے باقی اج دا ولاگ وی اپنا اینا ہی، تے ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ۔ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر کے جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ اللہ حافظ۔